پہلے میں 5 منٹ ٹائم ملے انشاءاللہ میں 5 منٹوں کے اپنی بات کو کمپلیٹ کراں گا۔ سب تو پہلے شعور ویلفیئر کمیٹی جنہوں نے الحمدللہ بڑی محنت تو بعد اتنا عظیم الشان پروگرام یہ انعقاد کیتا، یقیناً اس کے چیئرمین محترم سرفراز نمبردار صاحب، اس کے ناظم نائب ناظم مکمل کمیٹی، مسجدی انتظامیہ، نوجوان، بزرگ سب مبارکباد میں مستحق نے کہ جنہوں نے اس وقت کے اندر کہ تو دنیا داری کے اندر پئی ہوئی ہے، عوام کو اللہ کا دین واسطے اکٹھا فرما رہے ہیں اور پھر اتنے پیارے خطیب لے آنے کے سننے واسطے پیش کر دیتے ہیں، یقیناً مبارکباد میں مستحق ہیں۔ عزیز بھائیوں، اللہ اپنی پیاری کتاب کے اندر فرما دے رہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو، وَلَا تَفَرَّقُوا، تفرقہ بازی کے اندر نہ پاؤ۔ تفرقہ بازی زبان بیستے بھی ہو سکتی ہے، صوبائیت بیستے بھی ہو سکتی ہے، سیاسی بیستے بھی ہو سکتی ہے، رنگ نسل بیستے بھی ہو سکتی ہے۔ انہاں ساری چیزاں تو آقا علیہ السلام نے اور اللہ دے قرآن نے منع کر دیتا، بلکہ فرماتا کسے کالے نو گورے ہوتے، کسے عربی نو عجمی ہوتے، کوئی فوقیت نہیں ہے۔ اللہ کے ہاں اگر کسے نو فوقیت ہے جو صرف اور صرف تقوی کی بنیاد ہے۔ جڑا جتنا زیادہ اللہ تو ڈرنے والا ہوئے گا، اللہ کے ہاں اتنا زیادہ متقی ہوئے گا۔ آپس کے اندر پیار نال، محبت نال، اخلاص نال رہنا ہے، ایک دوسرے کا کام کرنا ہے، ایک دوسرے کی خدمت کرنی ہے۔ کوئی بیمار ہے اس کی تیمارداری کرنی ہے، کوئی ضرورت مند ہے اس کی ضرورت پوری کرنی ہے، کوئی توڑے چند کے اندر ایسا یتیم مسکین بچی ہے جس کی شادی صرف اس واسطے نہیں ہو رہی کہ جہیز کا سامان نہیں ہے، اس کی ضرورت کو پوری کر دینا، یہ مسلمان کی آپس کے اندر محبت اور پیار ہے۔ لیکن چھوٹیاں چھوٹیاں باتاں تو امت کو ونڈ دیتا گیا، امت کو تقسیم کر دیتا گیا۔ اور پیارے بھائیوں یاد رکھنا، بنو عباس کا آخری ٹائم سی بنو عباس، یعنی انہوں نے خلافت کا آخری وقت سی، اور چوکا چراہیاں دے اندر پتہ کس چیز کے مناظرے ہو سن، کوئی بڑیاں بڑیاں باتاں دے مناظرے نہیں سی ہو رہے، چھوٹیاں چھوٹیاں باتاں دے مناظرے ہو رہے سن۔ ایک کہنا کہ سوئی دی نوک دے اوتے کتنے فرشتے بیٹھ سکتے ہیں، دوسرا اس چوک دے وچ کھلوتا مناظرہ کر رہا کہ جناب کوا حلال ہے یا حرام ہے، تیسرے چوک کے اندر مناظرہ کر رہے ہیں کہ جناب مسواک کی پمائش کتنی ہونی چاہیے، 1 گٹھ 1.5 گٹھ 1.25 گٹھ اتنے انچ اتنے ستر ہونی چاہیے۔ اچانک مسلمان آپس انہاں لڑائیاں کے اندر سوئی دی نوک تے جناب مسواک کی پمائش تے کوے دے حلال حرام تے آپس جھگڑے کر رہے سن، آپس لڑ رہے سن، آپس مناظرے کر رہے سن۔ ادھر ہلاکو خان دا لشکر، تاتاریاں دا لشکر آیا، انہوں نے بغداد کے اندر آ کے مسلمانوں کو اس طریقے سبا کیتا جڑے کہتے سی سوئی دے کتنے فرشتے بیٹھن گے، انہوں نے گردنا اس طریقے چڑھ دتیاں گئیاں کہ انہوں نے کوئی گنن والا کوئی نہیں سی، جڑے کہتے سی کہ وہ حلال ہے یا حرام ہے، انہوں نے لاشاں اس طریقے پہیاں سن مسلمانوں دیا کہ قومیں انہوں نے نوچ نوچ کے کھا رہے سن، جڑے مسواک دی پمائش تے چندا کر رہے سن، انہوں نے اتنی دور دور تک لاشاں بکھر دیا کہ انہوں نے اپنی لاشاں دی پمائش کرنے پڑی۔ بغداد دیاں گلیاں مسلمانوں دے خون نال رنگ گئیاں، اور مسلمانوں آج ساڈے تے بھی یہودیاں نے انگریز نے ایہی تجربہ کیتا، سانو چھوٹے چھوٹے رولے چ پوا دیتا، جھگڑا دیتا، لڑائیاں پوا دیتیاں، چوکاں چوراہاں کسے نو کسے رولے تے کسے نو کسے چیز تے، نماز تو اسی دور ہو گئے، روزے تو دور ہو گئے، آپس محبت تو دور ہو گئے، کوئی زبان بیستے لڑ رہا ہے، کوئی نسل بیستے لڑ رہا ہے، کوئی کہتا میری قوم اعلیٰ تو کمی ہے، کوئی کہتا میں اعلیٰ تو کمی ہے، کوئی کسی دوسرے کو برا کہہ رہا، کوئی کسی کو برا کہہ رہا۔ انہاں لڑائیاں نو ویکھ کے پیارے بھائیو آج ایک ایک مسلمان ملک نو انگریز چن چن کے ختم کر دیا۔ شام تباہ ہو گیا، لیبیا تباہ ہو گیا، سریبیا تباہ ہو گیا، جناب کشمیر کی حالت واڑے سامنے، فلسطین کی حالت واڑے سامنے، اور قبلہ اول بیت المقدس جدی طرح منہ کر کے تو میں جب قبلہ اول پہلے نماز ادا کرتے سن، جس کے اندر اج بھی ایک نماز پڑھیا
25,000 नमाज का सवाब मिलता है। आज यहूदी होते कब्जा करने वास्ते तैयार बैठा है, तू हजे भी अपने पेट में चौका चौराहा छोटे छोटे मसले से झगड़ी का लड़ाई करे, हजे भी नहीं छोड़ रहे। कल की खबर है, कल की फलस्तीन के अंदर एक मां नु एक छोटे जे 10 साल बच्चे के सामने इतनी बेदर्दी के नाल शहीद किया कि डॉक्टर ने बच्चे नु मां की गोद के अंदर लिया। मां शहीद हो चुकी है लेकिन बच्चा गोद के अंदर है, गोद के अंदर बच्चे नु निकाल के डॉक्टर ले गए हॉस्पिटल के अंदर इलाज कर रहे हैं और नाल डॉक्टर कहते ये बच्चा बच भी गया ना ते जेड़ा इन्हें अपनी आंखों के सामने हौलनाक मंजर देखा ये सारी जिंदगी उस चो बाहर नहीं आ सकता। आज फलस्तीन के अंदर इतना जुल्म की बलावत, इतना जुल्म 57 इस्लामी मुल्क, एटमी पावर रखने वाले मुल्क आपस में जरा थोड़ी करते डंडे कटने वाले मुसलमान आज फलस्तीन के उन्हें मजलूमा वास्ते, कश्मीर के मजलूमा वास्ते आज आवाज बुलंद नहीं कर सकते। आज आपस के अंदर एक दूसरे का ख्याल नहीं, सका भाई घर के अंदर बीमार पिया है, इन्हें परवाह ही नहीं, अपने भाई का ख्याल रख लो, इनको दवाई लेके दे। हमसाया तंगदस्त पिया है, अपने हमसाए का भी पता है। गली के अंदर बाजार के अंदर पानी चलता पिया, मुसलमान वीर तंग हो रहे, नंगदे टपदे, इन्हें कोई परवाह नहीं। ये एहसास खत्म हो गया। तेरी खूबी अल्लाह ने कुरान च बयान की थी, सहाबा दी खूबी अल्लाह ने कुरान च बयान की थी कि आपस दी वारी जदों आएगी उदो रुहमाउ बैनहुम होगे, रुहमाउ बैनहुम, और जदों कुफर दी वारी आएगी उदो की होएगी अशिद्दा वलल कुफार, कुफर दे खिलाफ शीशा पिलाई दीवार बन जाओगे। फिर कोई सुन्नी नहीं, कोई वहाबी नहीं, कोई जट नहीं, कोई कंबोज नहीं, कोई अराई नहीं, कोई पंजाबी नहीं, कोई सिंधी नहीं, कोई बलोची नहीं, कोई अरबी नहीं, कोई अजमी नहीं, फिर सिर्फ और सिर्फ ला इलाहा इल्लल्लाह वाले एक होके कोरोना खुदा दी मस्जिद ठाक देंगे। ये जज्बे की जरूरत है। मेरा टाइम पूरा हो गया, मैं पैगाम